سلام علیکہ یا سیدی یا نور اللہ وسلم علیکہ وعلا آلکہ واصحابکہ یا محبوب رب العالمین ہے بے صبری بڑی صبر آوے ہے بے صبری بڑی دلوں دعا منگیا صبر آوے جڑے مکھ دے سکھ سانا مکھ شالا نظر آوے جڑے مکھ دے سکھ سانا مکھ شالا نظر آوے ہے بے صبری بڑی دلنا دعا منگیا صبر آوے اور کدی ایوب دے سج جاوے اور کدی ایوب دے واگ میری کلی وی سج جاوے او شاہ ساری رسولاں دا کدی ساڈے وگر آوے او شاہ ساری رسولاں دا کدی ساڈے وگر آوے ہے بے صبری بڑی دلوں دعا منگیا صبر آوے اور شب معراج رب بولا رکے جبریل سدرات شب معراج رب بولا
سدرات اور میرے محبوب نہ آکھو بن پچھیاں گزر آوے میرے محبوب نہ آکھو بن پچھیاں گزر آوے حبیب صبری بڑی دلوں دعا منگیو صبر آوے اور کیا شبیر نے یار میں انجے رکھیا سر سجدے کیا شبیر نے یار میں انجے رکھیا سر سجدے میرے نانی نجایا کھو کہ خود چاول سر آوے میرے نانی نجایا کھو کہ خود چاول سر آوے حبیب صبری بڑی دلوں دعا منگیو صبر آوے اور مرن تو بعد دل دی تمنائیں مرن تو بعد حاکم ہوئی دل دی تمنائیں جدے لئی مر کیا او وچ ملنے قبر آوے جدے لئی مر کیا او وچ ملنے قبر آوے حبیب صبری بڑی دلوں دعا منگیو صبر آوے جڑے مکھ دی سکھ سانا او مکھ شانا نظر آوے اللہ جل شانہ وَأَمَّنْ وَالُهُ وَأَتَمَّ بُرْحَانُهُ وَعَظَمَ شَانُهُ دی حمد و ثنا تو بعد اللہ دے پیارے حبیب کبریا شب اسرا دولہ باعث ارض و سما
والی عرب و عجم، والی مدینہ، صاحب معطر پسینہ، سرور قلب و سینہ، راحت قلب و جان، جان کائنات بلکہ جانے جہانی کائنات بھی بارگاہ ہے بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد اللہ پاک دی پاک بارگاہ اندر او دا شکر او دا فضل شامل حال ہے جس نے مینوں تے توانوں اس جمعہ المبارک دی اس پاک سے بابرکت گڑی اندر اپنے گھر وچ اکٹھیاں ہو کے اپنا تے اپنے نبی دا ذکر کرن دی توفیق عطا فرمائی۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے اللہ تعالیٰ ساڑیاں تمام غلطیاں گناہ معاف فرمائے، اللہ تعالیٰ سانو سب نو اپنا محتاج رکھے، اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرے۔ قرآن کریم فرقان حمید دی ایک مشہور و معروف آیا کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا، جس دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم، فرمایا تحقیق تواڈے ول آ گیا تواڈے رب دی طرفوں ایک برہان، وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، اور ایک نور مبین۔ اللہ فرمایا قد جاءکم برہان من ربکم، تحقیق تواڈے ول آ گیا رب دی طرفوں ایک برہان۔ اس برہان تو مراد نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، اللہ فرمایا جڑا نور آیا ہے یہ دے تو مراد قرآن کریم کتاب قرآن پاک ہے۔ اللہ پاک نے اپنے محبوب دا اپنے محبوب دے معجزے دا اپنے محبوب دے اترن والی کتاب قرآن پاک دا اکٹھا ذکر فرمایا۔ برہان دے علماء نے دو معنی کیتے ہیں، برہان دا ایک معنی ہوندہ ہے معجزہ، ایک معنی ہوندہ ہے دلیل۔ معجزہ میرے نبی پاک علیہ السلام دی ذات سارے نبی معجزات لے کے آئے نے، میرے نبی سار دے بالاں تو لے کے قدمہ پاکاں دے ناخنہ تک اللہ نے سراپا معجزہ بنا کے کر لیا۔ فرمایا برہان، میرا نبی برہان بن کے آیا۔ برہان دا ایک معنی ہے دلیل۔ دلیل اودوں ہوندی ہے جدوں دعویٰ ہوندا ہے، جج دے سامنے دعویٰ کیتا جائے کہ جج صاحب فلاں بندے نے چوری کیتی ہے، اے دعویٰ۔ ملزم جج دے سامنے آ گیا ہے، اے وے دعویٰ۔ دلیل اے وے کہ جیڑی انہیں چوری کیتی ہے او دا کوئی ثبوت بھی ہوئے، کوئی پروف ہوئے، کوئی حجت ہوئے، اے وے دلیل۔ میرا نبی دلیل بن کے آیا ہے، قادی دلیل بن کے آیا ہے، اللہ دی دلیل بن کے آیا ہے کہ رب ہے۔ میرا نبی اس چیز دی دلیل بن کے آیا ہے کہ رب ہے۔ یہ دعویٰ ہے کہ رب ہے، پر آج تک کدی کسی نے ویکھیا نہیں کہ رب ہے، بلکہ ایک صحابی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جدی گواہی نو سرکار نے دو بندیاں دی گواہی دے برابر قرار دیتا سی۔ او صحابی عرض کیتی یا رسول اللہ اساں تواڈے کہن تے دوزخ مان لئی حالانکہ ویکھی نہیں، جنت مان لئی حالانکہ جنت ویکھی نہیں۔ سونیا اساں تواڈے کہن تے رب نو ایک مان لیا حالانکہ رب اساں ویکھیا نہیں۔ صرف اللہ دے نبی دے کہن دی وجہ نو خدا نو منیا گیا، رب ہے صحیح ہے پر کسے ویکھیا نہیں۔ حضرات جننے بھی نبی تے رسول آندے رہے نے سارے دعویٰ کر دے رہے نے رب ہے۔ حضرت شیس علیہ السلام فرما دینے لوگوں رب ہے۔ لوگوں پوچھیا شیس تیرے کول دلیل کیے؟ شیس علیہ السلام نے فرمایا او منو جبریل دسیا رب ہے۔ حضرات ابراہیم
ابراہیم علیہ السلام نے لوگوں نے فرمایا لوگوں رب لوگاں پوچھیا بھئی ابراہیم تیرے کول دلیل کی ہے؟ ابراہیم علیہ السلام فرماندے نے مینوں جبریل دسیا ہے رب ہے۔ موسیٰ علیہ السلام نے لوگاں وچ کھڑے ہو کے اعلان کیتا اے لوگوں رب ہے۔ لوگاں پوچھیا موسیٰ کیویں پتہ لگا ہے؟ فرمایا میں رب دی آواز سن کے آنا وا، رب میرے نال کلام کردا ہے۔ انہاں آکھیا موسیٰ کلام اپنی جگہ ہے، اے دس رب نو ویکھیا ہی کہ کوئی نہیں؟ موسیٰ علیہ السلام فرمایا ویکھیا میں بھی کوئی نہیں۔ جدوں عیسیٰ علیہ السلام دی واری آئی لوگ ایویں گلاں کردے رہے تے پوچھدے رہے نے۔ ایک ویلا آ گیا جدوں میرے آقا نے اعلان نبوت کیتا، میری سرکار فرمایا اوے کافر اے 360 بت جھوٹے نے جنہاں دی تسی عبادت کردے ہو، اوے ایک خدا نو منو جڑا وحدہ لا شریک ہے۔ لوگاں پوچھیا اے محمد جڑے رب دیاں گلاں کرنا ہے او رب ہے؟ جنے بھی نبی تے رسول آندے رہے او آکھیا رب تے جبریل دسیا ہے، پر جدوں تیرے تے میرے نبی دی واری آئی انہاں پوچھیا رب کنے دسیا ہے؟ میرے نبی فرمایا جنے دسیا ہے انہیں تے دسیا ہی ہے، پر معراج دی رات جبریل میرے قدم چوم کے لے گیا ہے، آپ عرشاں تے جا کے رب دا دیدار کر کے آیا اس واسطے آنا رب ہے۔ جننے نبی تے رسول آئے سارے آندے جبریل دسیا، میرے نبی فرمایا میں آپ بے کے آیا رب ہے۔ اے سی دلیل، برہان دا معنی سی دلیل، اے سی دلیل۔ سکولے ماسٹر جدو قاعدہ پڑھاندا ہے تے او آندا بچیا پڑھ الف انار بے بکری تے تختی، او صرف انار صرف بکری صرف تختی کیوں نہیں پڑھاندا؟ او الف تے انار بے تے بکری تے تختی، او دی وجہ اے وے کہ او ماسٹر آندا ہے میں وخانا اناراں تے منوانا الفاں، وخانا بکریاں تے منوانا بیواں، دکھانا تختیاں تے منوانا تیواں۔ یا اللہ وجہ کی؟ اللہ فرمایا میں وخانا اپنا محبوب ہاں، منوانا اپنا آپ ہاں۔ اے میرے رب دے ہون دی دلیل میرا نبی پاک علیہ الصلوۃ والسلام بن کے۔ برہان کا دوسرا معنی ہے معجزہ۔ معجزہ کی ہے؟ جننے بھی نبی تے رسول آندے رہے نا وہ ایک معجزہ لے کے آندے رہے، کوئی نبی ایک معجزے، کوئی 2 معجزے، کوئی 7 معجزے، کوئی اسی طرح نبی معجزات لے کے آندے رہے، پر اے نبی معجزے لے کے آئے۔ معجزہ انہوں آندے نے جنہوں عقل تسلیم نہ کرے، جتھے جا کے ذہن دی سوچ، انسانی سوچ جتھے جا کے ختم ہو جائے اتھوں معجزہ شروع ہوندا ہے۔ یہ صرف نبیاں کو ثابت ہو سکتا ہے۔ سارے نبی معجزے لے کے آندے رہے۔ حضرت صالح علیہ السلام دا دور آیا تو لوگ بڑا معجزے صرف اس واسطے لے کے آندے سن لوگاں دی ڈیمانڈ دے مطابق، دور دی ڈیمانڈ دے مطابق۔ جس کام وچ عبور ہوندا سی نا نبی اس کام تو بڑا ہوتے ہوندا سی۔ صالح علیہ السلام دے دور اندر نا لوگ بڑیاں بڑیاں سونیاں مورتیاں نقش و نگار پتھر اتے بڑی سونی تصویر بناندے نے۔ جیڑا بندہ بھی تصویر ویکھدا ہے وہ ویکھ کے آندا ہے واہ تصویر بنان والیا، انج لگدا ہے جویں پتھر وچ جان پا چھڈی ہے۔
کوئی ایک بندہ سامنے کھلار کے پتھر اتنے چھینی تے ہتھوڑے نال او دی تصویر بنا دینی، او دا نقشہ بنا دینا، ویکھن والا کہندا یار انج دی کمال تصویر بنائی آ، انج لگدا جی میں آپ کھڑا ہوں۔ اللہ فرمایا صالح علیہ السلام دا دور سی، اللہ فرمایا صالح اے لوگ گلاں کر دینی پر مورتیاں وچ جان نہیں پا سکدے، صالح تینوں انج دا کمال عطا کرانگے تو صرف پہاڑ وال اشارہ کرنا ہے، اتھوں زندہ اٹھ نہیں کڈنا تیرے خدا دا کم ہے۔ وجہ یہ سی کہ دور دی ڈیمانڈ دے مطابق موسیٰ علیہ السلام دا دور آیا، لوگ بڑے بڑے وڈے جادوگر سن، لوکاں رسیاں سٹنیاں تے او دا سپ بنا دینا، تویز تے جادو کرنے، لوکاں دے اندر جھگڑا تے لڑائی کروا دینا، شوب دے بادیاں لوکاں منہ وچوں اگ کڈنی۔ اللہ فرمایا موسیٰ جو اے کر دینے نا اے کر دینے، اے صرف جادو تے ٹوٹ کے تے منتر نہیں، تینوں ایویں دا کمال عطا کرانگے کہ اے بھی ویکھ کے حیران رہ جانگے۔ یا اللہ کی اللہ فرمایا موسیٰ آستین وچ جدوں اپنا ہاتھ لے جا کے باہر کڈیں گا تے تیرا ہاتھ چمکدار بن جائے گا، جدوں اپنا عصا ڈنڈا زمین تے سٹے گا تے سارے سپاں نوں کھا جائے گا۔ جدوں موسیٰ علیہ السلام نے اپنا عصا سٹیا نا، وہ جڑیاں انہاں رسیاں سٹیاں سن، وہ ساری سپ موسیٰ علیہ السلام دا عصا کھا گیا، تے موسیٰ علیہ السلام سپ نو دوبارہ پکڑیا تے پھر وہ عصا بن گیا۔ وہ سارے جادوگر ویکھ کے کہندے نے جو اسی کرنے آ او جادو ہے، پر جو انہیں کیتا ہے وہ جادو نہیں، وہ معجزائے کرامات ہے جو اس نبی کیتا ہے۔ حضرت داؤد علیہ السلام دا دور آیا، لوگاں دیا بڑیاں بڑیاں خوبصورت آوازاں نے، جدو لوگ ترنم لاندے نا ایسی ایسی اللہ نے آواز دیتی ہے تے لوگ گلاں کر دینے یار تیری آواز سن کے تے اینج جی میں روح نو سکون مل دے۔ اللہ فرمایا داؤد اے صرف گلاں کر دینی، تینوں کتاب عطا کرانگے زبور۔ داؤد جدو تو او دی تلاوت کریں گا پھر چل دے پانی رک جان گے، اڑ دے پرندے رک جان گے، ہواواں رک جان گیاں، فضاواں رک جان گیاں، تینوں ایسی آواز عطا کران گے۔ دور دی ڈیمانڈ دے مطابق اللہ نے داؤد علیہ السلام نے معجزہ عطا فرمایا۔ پھر دور آیا حضرت یوسف علیہ السلام دا، لوگ بڑے بڑے حسین نقلی بناؤ سنگار کر دے، سب تو پہلے جنہ کنگی آزاد کیتی سی او مصر والے سن، وہ تو پہلے دنیا تے کنگی کوئی نہیں، سب تو پہلے جنہ نے نقلی بال لگائے سن او مصر والے سن۔ بڑا بڑا حسن تے اپنے اپنے حسنہ تے ناز کرتے سن۔ اللہ فرمایا یوسف بڑا ناز کر دینے، صرف ایک بار اپنے چہرے تو تھوڑا جا کپڑا ہٹا، قطعنا ایدیہن، انہاں دیاں انگلیاں کٹ کتنیاں نے کسی نے سیو ہی نہیں کرنا۔ پر حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرمانیاں نے اے لوگوں جنہ عورتاں یوسف علیہ السلام دا حسن ویکھیا ہے انہاں عورتاں نے انگلیاں کٹ لیاں، کسے سیو نہیں کیتا۔ اگر یہ عورتاں میرے نبی دا حسن ویکھ لیندیاں، چھریاں چل دیاں ضرور پر انگلیاں تے نہیں، اپنیاں گردناں کٹ لیندیاں، کسی عورت نے سی نہیں سی کرنا۔ اس واسطے آندے نے 3 مہینے رجی خلقت ویکھ یوسف کنانی جنہ محمد عربی تقیہ اور نچ گئے جہانی
حضرت یوسف علیہ السلام دا ایک حسن سی، ایک کمال سی کہ اس دور میں جڑا سب تو زیادہ حسین ہی اللہ دا نبی یوسف ہی۔ حضرت عیسیٰ علیہ السلام دے دور اندر نا لوگ طب تے حکمت اندر اننے کو ماہر نے، ایڈے ایڈے وڈے حکیم نے۔ عیسیٰ علیہ السلام دے دور وچ لوگ پسینے دی خوشبو سن کے تے دس چھڑ دے سن اینوں بیماری کی ہے، لوگاں نبضاں پھڑنیاں تے دس چھڑنا اگلے نو بیماری کی ہے، صرف اگلے بندے دا چہرہ دیکھنا۔ ایسے ایسے حکیم سن عیسیٰ علیہ السلام دے دور اندر، صرف چہرہ ویکھنا تے انہوں دس دینا کہ تینوں بیماری کی ہے۔ اگر کوئی بندہ سامنے نہیں، او دی صرف قمیض سنگنی تے پتہ لگ جانا انہوں بیماری کی ہے۔ اللہ فرمایا عیسیٰ اے بڑے بڑے وڈے حکیم، بڑے بڑے وڈے ڈاکٹر تے طبیب نے، پر کسے مردے وچ جان نہیں پا سکدے۔ عیسیٰ تیرے سامنے مردہ آ جائے، انہوں قم بھی اذن اللہ کہہ کے پیر دی ٹھوکر ماری، او دے وچ جان اساں پا چھڈنی۔ عیسیٰ علیہ السلام دا ایک کمال سی کہ مٹی دا پرندہ بنا کے اس مٹی دے پرندے نو پھونک مار دینے تے وہ مٹی دا پرندہ ہوا وچ اڈن لگ جاندا۔ عیسیٰ علیہ السلام دا ایک کمال ہے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ۔ عیسیٰ علیہ السلام دا ایک کمال سی، جو لوگ گھر بہ کے کھاندے سن عیسیٰ علیہ السلام انہوں نے دس دے سن کہ تسی گھر ایک کھا کے آئے ہو، تے جو گھر چھڈ کے آندے سن وہ بھی جناب والا عیسیٰ علیہ السلام نے دسنا کہ جناب والا یہ تسی گھر چھڈ کے آئے ہو۔ چھوٹے چھوٹے بچے عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آ جانا، انہاں آکھنا عیسیٰ سانو گڑ دے۔ عیسیٰ علیہ السلام نے فرمانا بھئی گھر جاؤ تے کروں جا کے گڑ لے کے آؤ، انج نہیں گھر جا کے گڑ لے کے آؤ۔ انہاں آکھنا اماں تے آندی یہ گھر گڑ ہے ہی کوئی نہیں۔ عیسیٰ علیہ السلام نے فرمانا او جڑی چوتھی چاٹی ہوئے گی نا او دے وچ گڑ پیا ہے، جڑا چوتھے نمبر تے برتن پیا او دے وچ گڑ پیا ہے۔ بچیاں آ کے ویکھنا تے ویکھ کے حیران رہ جانا، انہاں آکھنا یہ تے واقعی عیسیٰ سچ بولدا ہے۔ ماواں نے آ جانا، انہاں آکھنا عیسیٰ تیری مہربانی ہے انہاں نوں انج نہ دسیا اگر بچیاں دے دند خراب ہو جان گے، اسی صرف اس غرض نہ جھوٹ بولنی ہے۔ عیسیٰ علیہ السلام دا ایک کمال ہے کہ جو لوگ گھر چھڈ کے آندے نے او دا بھی پتہ ہے، جو کھا کے آندے نے او دا بھی پتہ ہے۔ بھئی عیسیٰ دا تے کمال ہے وے تے جڑا عیسیٰ دا بھی نبی بن کے آیا ہے، اس محمد مصطفیٰ دا کی کمال ہوئے گا۔ آج کچھ بندے آگے نے جنہاں اپنا کیمرہ لیا اپنے بندے کمرے وچ بٹھا کے تو نہ جناب شروع کر دیتی ہے، اے جناب انج ہو گیا تے انج ہو گیا، تے ساڈی نوجوان نسل بھی انہوں منن واسطے تیار ہے۔ میرے نبی فرمایا ایک دور ایسا آئے گا کہ لوگ جڑے انہاں دے بزرگ ہون گے انہاں نوں کہن گے وہ تے بے وقوف سن، وہ تے بے عقل سن، عقل والے تے اسی ہاں۔ میرے نبی فرمایا ہرگز ایسے لوگاں کول نہ بیٹھے جڑے بے ادب ہون، جڑے گستاخ ہون، انہاں لوگاں کول کدے بھی نہ بیٹھے جے، ہمیشہ جدوں بھی بیٹھو او دے کول بیٹھو جڑا ادب والا ہوئے، جڑا حیا والا ہوئے۔ حضرات سارے نبی معجزات تے کمالات لے کے آندے رہے، پرواری آ گئی تیرے تے میرے نبی دی۔ لوگ بڑے بڑے وڈے شاعر نے، بڑا بڑا سونا کلام لکھن والے، بڑا بڑا مہارت والا کلام لکھن والے اپنے اپنے شعراں تے ناز کردے نے، ایک دوجے نوں آندے نے بڑا سونا کلام لکھیا آئی۔ اللہ فرمایا اے محمد مصطفیٰ تو ساڈا نبی ہے، اے لوگ شیراں دے بند تے بنا سکدے نے پر قرآن ورگی ایک آیت بھی نہیں بنا سکن گے۔ پر جدوں میرے نبی تے قرآن نازل ہوندا ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی، او لوگ جڑے میرے نبی تے اعتراض کرن والے نے ہن میرے نبی کولو قرآن سن دے نے، او سارے کافر اکٹھے ہو کے گلاں کردے نے، اے اللہ دا کلام نہیں جے، اے تے کسے بندے دا کلام ہے، اے کسے شاعر دا کلام ہے۔ آ جڑا قرآن جنوں نبی دسدا ہے قرآن ہے، اے قرآن نہیں، اے تے کسے شاعر دا
بندے دا کیسا امتزاج ہے والضحا واللیل اذا سجا جدو اللہ دے نبی تے اعتراض ہویا اے قرآن اللہ دا قرآن نہیں اے کسے بندے دا کلام ہے جدو اللہ دے نبی نو لوگاں نے شاعر رکھیا ہے جدو اللہ دے نبی تے اعتراض ہویا ہے اج اعتراض میرے تے ہوئے تے جواب میں دینا ہے جے اعتراض تواڈے تے ہوئے تے جواب تساں دینا ہے پر جدو اعتراض اللہ دے نبی تے ہویا ہے اللہ فرمایا ہے محبوب تساں جواب نہیں دینا یا اللہ وجہ کی ہے اللہ فرمایا سونیا اعتراض تیرے تے ہویا ہے جواب اساں آپ دینا ہے سونیا جواب تیرے اعتراض تیرے تے ہویا ہے تے جواب اساں آپ دینا ہے اساں کو کسی کو جواب لین تے نہیں نہ جانا آئے ہوئے اور میرے نبی پاک علیہ السلام تے قرآن نازل ہویا اللہ فرمایا وما ہوا بقول الشاعر او میرے نبی تے اعتراض کرن والے ہو اے میرا نبی شاعر نہیں جے او میرے نبی نو شاعر آکھن والے ہو اے کسے شاعر دا کلام نہیں دے اے کسے شاعر دا قول نہیں دے عرض کیتی مولا اے پھر قرآن کی دا قول اللہ فرمایا انکو لقول رسول کریم اللہ فرمایا اے جڑا قرآن اے میرے نبی دا قول اللہ فرمایا قرآن میرے نبی دا قول ہے قرآن ہے کدا خدا دا رب دا اللہ فرما رہا قرآن ہے میرے نبی دا قول ہے عرض کیتی میرے مولا جدو کسے قاری قرآن نے قرآن پڑھیا انہوں پوچھیا قرآن کی انہیں آکھیا رب دا کلام جدو کسے امام نے قرآن پڑھیا انہوں پوچھیا قرآن کی انہیں آکھیا رب دا کلام یا اللہ تمہارے میرے نبی دا قول اللہ فرمایا اے خیتے دسنا چاہنا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اے لوگوں جدو میرے محبوب دے لب ہل دینے جدو زہرا دے بابا دے لب ہل دینے حسین دے نالے دے لب ہل دینے پھر کوئی اور نہیں میں آپ ہی بولنا وا فرمایا پھر ادو کوئی اور نہیں میں آپ ہی بولنا میرے نبی پاک علیہ السلام نے صحابہ نے فرمایا صحابہ جلدی کرو قرآن دی سب تو چھوٹی سورت انا اعطینا کل کوثر فصلی لربک وانحر فرمایا اے سب تو چھوٹی سورت قرآن دی اے لے کے تے کعبے بیت اللہ دی دیوار دے نال لٹکا دیو اصول کی سی قانون کی سی جڑے عرب دے بڑے بڑے شعراء سن او جدا شعر سب تو بہتا چنگا ہوندا سی نا او خانے کعبے دی دیوار نال لٹکا دیندے سن اونی دیر تک او دیوار نال لٹکیا رہنا شعر کعبے دی جنی دیر تک او دے تو چنگا شعر کوئی نہیں لکھدا لبید بن مغیرہ سی ایک بڑا بڑا شاعر او دا خانے کعبے دے نال نا دیوار خانے کعبے دے دیوار تے او دا شعر لٹکیا سی پورا سال گزر گیا کسی نے او دے مد مقابل شعر لکھیا ہی نہیں میرے نبی فرمایا جاؤ سمجھا قرآن دی ایک سورت لے کے تے کعبے دی دیوار نہ لٹکا دیو وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُمْ اللہ فرمایا اگر سچی ہو تے قرآن ورگی ایک آیت ہی بنا کے دسو
کافرانو آکھیا اور اعتراض کرن والے ہو کہ قرآن تے، فرمایا قرآن ورگی ایک آیت بنا کے دسو. کی فرمایا قرآن ورگی ایک آیت بنا کے دسو. 1400 سال گزر گئے نے، یہود و نصارہ عرب دے اندر دیگر انگریز آج تک زور لا رہے ہیں کہ قرآن ورگی ایک آیت بنا دئیے، قرآن ورگی ایک آیت بنا دئیے، قرآن ورگی ایک، وہ بولو تے صحیح، پڑھے ہو پاویں نہ بولو تے صحیح، قرآن ورگی ایک آیت بنا دئیے. پر رب کعبہ دی قسم ہے، بڑے بڑے یہود و نصارہ یہ انگریز آج تک زور بلاندے نے، پر قرآن ورگی ایک آیت نہیں بنا سکے. وجہ اے کہ اے قرآن اللہ نے 7 سال دے بچے دے سننے وچ بھی پا چلے. ایک حافظ قرآن جڑا 7 سال دا ہوئے انہوں پتہ ہوندہ ہے آیت بنانا تے دور دی گل ہے، کوئی ایک زیر زبر بھی فالتو نہیں بنا سکتا. اللہ نے ایسا کرم کماف چلے. توانو انج سمجھ نہیں آنی. ایک بندہ سی ہلاکو، ہاں بعض بندے جڑے ہسٹری دے نال تھوڑا ریلیشن رکھ دیں یا پڑھن دا شوق رکھ دیں، انہوں نے پتا ہوئے گا ایک ہلاکو ہاں بڑا ظالم تے جابر بادشاہ سی. اے پتہ کی کردہ سی، انہیں کیا جننے بھی حافظ قرآن ہیں سارے دے سارے لے کے آؤ، سارے دے سارے قتل کر دیتے جانو. جننے بھی قرآن دے نسخے نے سارے لے کے آؤ. انہاں کیا بادشاہ سلامت کی کرنے، فرمایا سارے دے سارے دریا دے اندر روڑ دیو. پھر ایک بڑا عظیم مجمع انہیں لایا، بہت وسیع مجمع. مجمع میں کھڑا ہویا، کہنے لگا او مسلمانوں دسو کوئی کتے تواڈا قرآن ہے تے مینوں دسو. میں حافظ، قاری، علامہ، محدث، مفکر سارے ہی مروا دیتے نے. تواڈا قرآن جڑا ریٹن لکھیا سی وہ بھی دریا دے اندر چھپا دیتا ہے. کوئی ہے جڑا ہن کرے کہ اللہ دا قرآن زندہ ہے، نبی دا معجزہ قرآن زندہ ہے. اس مجمع اندر ایک 7 سال دا بچہ اٹھیا جن نے الف لام میم دی الف تو لے کے والناس کی سین تک سارے دا سارا قرآن پڑھیا. کہندا ہلاکو تیجے بڑے بادشاہ تے بڑے گئے نے، پر اللہ دا قرآن کل بھی زندہ سی، قیامت تک زندہ رہے گا. اللہ دا قرآن قیامت تک زندہ رہے گا. گل ہوتا ہی ہے. وہ جڑا لبید بن مغیرہ سی نا، وہ بڑا بڑا شاعر سی. اس سال بعد جدوں نے چکر لایا نا تے کعبۃ اللہ دا طواف کیتا، وہ ویکھیا او دے کلام سی نا جڑا لکھیا، جڑا انہیں شعر لکھیا سی عربی دا، انہیں ویکھیا میرے کلام دے نال کسے ہور نے بھی کلام لکھیا. انہیں دو دے دل چ خیال آیا پڑھا تے صحیح لکھیا کی. غور کیتا حضرات لبید بن مغیرہ نے غور کیتا تے لکھیا ہویا انا آتینا کل قوسر فصلی لربک ونحر ان شانیک هو الابتر. جدوں لبید بن مغیرہ نے قرآن پڑھیا، قرآن جدوں آیات پڑھیاں، لبید بن مغیرہ نے اپنے جیب وچوں قلم کڈی ہے، تھلے لکھدا لوگو اے جڑا میں پڑھیا ہے اے کسے بندے دا لکھیا کلام نہیں دے، اے او دا کلام ہے جڑا زمین دا بھی خدا ہے، آسمان دا بھی خدا ہے، عرش فرش لو قلم دا مالک ہے. اے او دا کلام ہے جڑا محمد دا رب ہے. بڑے بڑے اعتراض کرن والے جدو قرآن پڑھ دے سن تو بے شک اعتراض کر دے سن، پر جدو میرے نبی قرآن پڑھ دے سن پھر بڑے بڑے قریب ہو کے قرآن سن دے سن. بڑا بڑا پھر میرے آقا انہاں صحابہ نال بھی پیار کر دے رہے ہیں جیڑے صحابہ قرآن دی تلاوت کر دے رہے ہیں. اسی
وہ لوگ ہر بندہ کسی ایک بندے دی گل نہیں، کسی ایک طبقے یا ایک فرقے دی گل نہیں، ہر بندہ اپنے آپ تے غور کرے کہ میں قرآن کولوں اج تک کنا کو فائدہ حاصل کیتا ہے، قرآن کو آج تک کنا کو فائدہ حاصل کیتا ہے، میں قرآن نو کنا کو پڑھیا ہے۔ موبائل ہے نا، موبائل یہ کنی کو قیمت ہوگی 30,000 40,000 50,000 لاکھ 1.5 لاکھ 2 لاکھ 3 لاکھ۔ موبائل ڈگ جائے نا ہتھوں، موبائل ڈگے جدوں تے فوراں دل تے ہاتھ پیندا، ہائے پینل ٹوٹ گیا نا تے بڑے روپیے لگ جانے نا۔ پر قرآن ہووے جنوں اساں کنڈ کیتیاں پتہ نہیں کنا کو عرصہ گزر گیا، اساں کھول کے کدی قرآن نو پڑھیا ہی نہیں، ہائے ہائے کھول کے کدے قرآن دی تعلیم حاصل کیتی نہیں، کدے قرآن نو سمجھے نہیں چاہیا۔ آج کوئی بھی نصاب ہوندا ہے نا، کوئی بھی نصاب کسے سکول دا بھی تھوڑے عرصے بعد اس نصاب نو بدل دیتا جاندا ہے، چینج کر دیتا جاندا ہے۔ وجہ او دی وجہ اے وے کہ او نصاب اس لیول دا نہیں، عرصہ گزرن تو بعد جوں دور ایڈوانس ہوندا ہے او سکول دیاں کتاباں بدل جاندیاں سکول دیاں کتاباں ایڈوانس ہو جاندیاں۔ نصاب ہے نا، کالج سکول یونیورسٹی سارے دا نصاب جڑیاں کتاباں ہوندیاں نے وہ چینج ہو جاندیاں نے۔ وجہ اے وے دور دے مطابق لکھیا جاندا ہے، مگر 1400 سال ہو گئے نہیں، قرآن اج تک نہیں بدلیا۔ قرآن اس دور وچ بھی فائدہ دیندا سی، قرآن اج بھی فائدہ دے رہا ہے۔ اساں قرآن کولوں کی فائدہ لینا؟ جڑے قرآن پڑھن والے ہوندے نے، جڑے قرآن دے قاری ہوندے نے یا قرآن وچ پڑھن والے حافظ ہوندے نے مدرسیاں دے اندر پڑھن والے، اسی انہاں نوں سمجھنے اے تے بیچارے غریب ہوندے نے، اے تے ماڑے لوگ ہوندے نے، اے تے یتیم ہوندے، انہاں دی کیڑی گل ہے؟ سمجھنے ہیں نا، اکثر اوقات یہ لوگ اکثر لوگاں دے ذہن وچ گل ہوندی او یا جڑے قرآن پڑھن والے حافظ ہوندے نے انہاں دی کیڑی کوئی گل ہے؟ مولوی جی 15 بجے گھر چھڑیو گھر ہیں، وہ بچے ٹر گئے، انہاں جا کے پڑھیا، ہائے ہائے۔ میں اکثر گل کرنا ہونا، کسی بندے نوں آکھنا یار ایک بچہ مولوی بنا رہا ہے، وہ آندا بچے بھوکے مارنے مولوی بنا لئی، کھان کے کتھوں؟ تے پھر جدوں یہ حافظ کھاندے نے پھر باہر نکل کے آندے نے اگوں نہیں بلانے، بڑا روٹی کھاندے نے، مولوی نہیں مڑ دیو بڑی روٹی کھاندے نے، چیندا ہی ککھ۔ میں کہا جدو تینوں آکھیا بچہ حافظ بنا دے، تو آکھیا یہ کھان گے کتھوں؟ تے جدوں پھر یہ کھان لگے نے پھر تو آکھیا یہ بڑا کھان دے۔ اوہ مہنگائی اپنی جگہ، ہر چیز اپنی جگہ، پر اللہ دا فضل ویکھ انہاں نوں جو لبا ہے کھا گئے نے۔ میں گل یہ کرنا چاہنا کہ کوئی بھی بچہ جدوں اپنے گھروں چلدا ہے، بڑی پوزیشن اندر چلدا ہے، بڑے مقام اندر چلدا ہے، بیگ ہاتھ وچ پانی والی بوتل لین واسطے بھی گڈی آندی ہے، چھڈن واسطے بھی گڈی آندی ہے، مگر اس بچے دا یہ مقام نہیں کہ وہ پیراں تھلے فرشتے پر بچھاندے ہون۔ ایک بچہ جڑا سادی دی ٹوپی سر تے رکھ کے گھروں چلدا ہے، اپنا سبق یاد کردے ہویا اس فکر اندر چلدا ہے، قرآن دی منزل پڑھدا ہے، سبق پڑھدا ہے، سبقی پڑھدا ہے، زیر زبر شاد مت پہ غور کردا ہے۔ اللہ فرماندا ہے تو ٹردا جا، تیرے قدمہ تھلے فرشتے پر بچھان گے، تیرے قدمہ تھلے فرشتے پر بچھان گے۔ سندھ دے اندر ایک راٹ سی، بڑا امیر، شوگر ملنا دا مالک، او دی بیوی جدوں گھروں باہر نکل دی سی نا تے اعلان ہوندا سی لوکو فلانے فلانے راٹ نواب دی بیوی آ رہی ہے، سر جھکاؤ۔ او دے کول جدوں ہی کسے مدرسے والے نے جانا نا کہ چودھری صاحب ہے تھوڑا تعاون کریا جے، انہوں نے کہا چلو نس جو منگن آ گئی ہو اتھے تسی، تعاون کادا تعاون کریے، چلو نسو اتھوں۔ پر خدا دی کرنی، خدا دی لاٹھی بے آواز ہوندی ہے، اور راٹ صاحب دی موت دا ویلا آ گیا۔ ہن فرشتے جدوں کڈی نہ جان تے آ جڑی شار اگ نہیں، شار اگ
اتھے آ کے فرشتہ جان روک لیندا ہے، پھر نہ جسم وچ جان رہندی ہے تے نہ جسم چوں نکلدی ہے، اونوں آندے نے سکرات دا منظر۔ ایسی حالت عجیب و غریب ہو جاندی ہے کہ ہر بندہ جڑا کول ہوندا ہے آندا یا اللہ اینو پردہ دے۔ بڑا بڑا پیار کرن والے جدوں اس حالت نو ویکھدے نے نا تے کئی دن کھانا پینا بھول جاندا ہے۔ جدوں اے حال ہویا نا راٹ صاحب دا جڑے آندے سن بچے اے پرا کرو جی، اے بچے کادے نے، اے مدرسے وچ پڑھن والے بچے، اے تے غریب تے یتیم تے مسکین ہوندے نے، انہاں نوں پرا کرو، اے قرآن پڑھن والے۔ جدوں راٹ صاحب دی جان نکلن لگی نا تے ماں نے پتر نو بلایا تے کہا پترا 2 شوگر ملنا تیرے نام نے، تیرے اکاؤنٹ وچ کروڑاں روپیے نے، اج ابا بچا۔ انہیں کہا اماں جے ابا بچدا ہوندا تے ساریاں شوگر ملنا ویچ کے ابا بچا لیندا، اج ابا نہیں بچدا۔ حضرات راٹھ دی بیوی نے پھر دوڑ لا دیتی، سر تو دوپٹہ لتھ گیا، دوڑی مدرسے گئی ہے، جنہ بچیاں نو یتیم تے مسکین کہندے رہی ہے، ہاتھ جوڑ کے کہندی ہے قاری دی ذرا بچے کلیا دے، میرے شوہر دی جان نہیں پہ نکل دی۔ قاری صاحب کہن لگے اسی تے غریب اسی تے یتیم ساڈے کولوں کی لین آ گئی ہے؟ انہیں آخیا خدا دا واسطہ ہی جدوں اے بچے جان گے او دے کول جا کے یاسین پڑھن گے او دی جان نکل جائے گی، میرے شوہر دی حالت میرے کولوں ویکھی نہیں جاندی۔ جدوں بچے کہنے انہاں جا کے سورہ یاسین پڑھیے، اجے کلمہ پڑھان دی لوڑ نہیں پئی، اس چودھری دی زبان پہ آپ کلمہ جاری ہو گیا ہے۔ فرمایا قرآن ایک ایسا عظیم دنیا دی کوئی کتاب ہے انہوں ویکھنا ثواب نہیں، انہوں پڑھنا ثواب نہیں، انہوں سننا ثواب نہیں۔ ایک قرآن ایک ایسی واحد کتاب ہے جنہوں ویکھنا بھی ثواب، جنہوں پڑھنا بھی ثواب، جنہوں سننا بھی ثواب ہے، جنہوں سننا بھی ثواب ہے۔ قرآن ایک ایسی کتاب ہے۔ اسی آج ذلیل تے خار اس وجہ تو ہو رہے ہیں کہ اسی قرآن نو کدے پڑھے ہی نہیں، قرآن نو کدے سمجھے ہی نہیں کہ قرآن سانو کہندا کی ہے۔ آج ساڑھے گمراہ ہون دی وجہ بھی یہ وے، اسی لوگ جلد کسے دی گل وچ آ جانے ہیں، اسی آنے ہیں او فلانا بھی بندہ صحیح سی، او فلانا بھی بندہ صحیح سی، او فلانا بھی صحیح سی۔ وجہ کی ہے سانو اپنے دین دا پتہ نہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نا ترات کھولی، ترات نو میں پڑھ دینے، میرے نبی پاک علیہ السلام غصے چاہے، میری سرکار فرمایا عمر کی پہ کرنا ہے؟ عرض کی دی سونے ترات پہ پڑھنا، میرے آقا فرمایا قادے لئی؟ عرض کی دی لجپالا اے اس لئے پہ پڑھنا کہ منو کوئی نالج حاصل ہو جائے، کوئی علم حاصل ہو جائے۔ میرے آقا فرمایا بند کر، جدوں ساڈے کول اپنا قرآن جو ہے تے پھر غیراں دیاں کتاباں پڑھن دی کی لوڑ ہے؟ ساڑھے بندے آج موبائل دوتے کسی انجینئر نو ویکھن دے آکھن دیکھو جی باتیں تو بہت اچھی کرتا ہے، تو میں کیا ہوئے وہ بدبخت ممبر تے بے کے گل پہ آنا، ایک وقت آئے گا لوگوں ویکھو ذلیل ہو کے وہ مرے گا، جو اس بندے دی حالت ہے نا ذلیل ہو کے مرے گا۔ یہ گل نو ذہن کو دی وجہ اسا قرآن نو کدے کھولیا ہی نہیں، اسا اپنے دین نو سمجھن دی کوشش ہی نہیں کیتی، اسا مطالعہ کرن دی کدے کوشش ہی نہیں کیتی، اس واسطے اسی ناکام ہاں۔ قرآن نو پڑھو، قرآن نو سمجھو، جدو قرآن نو سمجھو گے پھر تانوں کوئی گمراہ نہیں کر سکے گا، تانوں کو پٹڑی تو لا نہیں سکے گا۔ چونکہ یہ دور کو جس طرح دا آ گیا ہے، یہ جڑی گل آکھنی ہوندی ہے نا، دیکھو نا جی وہ بھی تے قرآن پڑھ دینے، وہ بھی تے نماز پڑھ دینے۔ ایک بندہ مرزائی سی جو آکھا لگا وہ تاں کی ہو گیا نبی نواں انہاں لب لیا تے قرآن تے وہ پڑھ دینا، نماز تے وہ پڑھ دینا۔ وہ میں کہا نمازاں قرآنہ دی گل نہیں، گل سونے سرکار دی ہے، گل نبی پاک دی ہے۔ لو گل سنو تے گل عقل وچ بٹھان دی کوشش کرے آجے۔ حضرت سری سکتی رحمت اللہ علیہ ایک اللہ دے ولی سنو درخت دے تھلے بیٹھے،
درخت کہنے لگا سری سکتی میرے نال دا بن جا. درخت کی کہندا ہے؟ میرے نال دا بن جا. سری سکتی فرماندے نے بھئی کی وجہ ہے؟ وہ آندا ویکھ لے لوگ مینوں پتھر مار دے نے میں انہاں نوں پھل دینا. لوگ مینوں پتھر مار دے نے تے میں انہاں نوں پھل دینا. سری سکتی فرماندے نے بڑا چنگا کرنا ہے, بڑا چنگا عمل ہے, پر تیرا اخیر چنگا نہیں, تیرا اخیر چنگا نہیں. انہیں کیا وجہ؟ آپ نے فرمایا اخیر تو سڑنا ہی سڑنا ہے. پاویں تینوں کٹ کے فوراں ساڑ دیتا جائے, پاویں تینوں کٹ کے ٹیبل بنا دیتا جائے, فرنیچر بنا دیتا جائے, 10 سال 20 سال 50 سال, اخیر تو سڑنا ہی سڑنا ہے, تیرا اخیر چنگا نہیں. انہیں کہا سری سکتی او دی وجہ پتہ کی ہے؟ میرے وچ ایک خامی ہے, میرے وچ ایک جدر دی ہوا ہوندی ہے نا میں ادھر دی ہو جانا. جدر دی ہوا ہوندی ہے میں ادھر دی ہو جانا. بندے ہاں ویکھیا جدر دا رولا پیا بندے ادھر ہی ٹر پے. ہاں نہیں ہے کدے بھی اپنے دین اپنے مذہب تے اپنے مسلک تو نہ ہٹیا جے. اپنے دین نو سمجھن دی کوشش کرے آجے, اپنے اسلام نو اپنے مذہب نو سمجھن دی کوشش کرے آجے. پھر جا کے تسی جدر دی ہوا ہوئی ادھر نو نہیں چلنا. دین جو آندہ اساں وہ وکھنا ہے, جو قرآن آندہ اساں وہ وکھنا ہے, جو حضور دی عظمت قرآن آندہ ہے وہ سننی وہ وکھنی. قرآن آندہ ہے نا یہدی بھی کثیرا و یدل بھی کثیرا. بڑے سارے لوگ قرآن پڑھ کے بے ہدایتے ہو جاندے نے, بڑے سارے لوگ قرآن پڑھ کے ہدایت پا جاندے نے. جدوں تساں آپ کسے بغیر کسے ولی کامل تو بغیر کسے استاد تو تساں سمجھنا تے پڑھنا گمراہ ہو جانا. کسے اللہ دے ولی دی بیعت کر کے, کسے مفسر دی بارگاہ وچ, کسے عالم دی کول بیٹھ کے جو تسی قرآن پڑھو گے قرآن تانوں فائدہ دے گا, عشق مصطفیٰ وچ اضافہ ہوئے گا تے نبی پاک دی کل قیامت والے دن تواڈے تے شفاعت واجب ہو جائے گا. قرآن اخیر میرا مقصد ہے سی کہ قرآن نو سمجھو, قرآن نو پڑھو. اگر قرآن تسی کھولو گے نا, کھولو گے قرآن جدوں پڑھو گے تو آڈے اندر اللہ دا نور داخل ہوئے گا. تے قرآن جڑا پڑھ دے, قرآن نو جڑا سمجھ دے, جڑا قرآن دے اندر غور و فکر کر دے, اللہ تعالیٰ او دے ذہن روشن فرما دے اندر. اکثریت بندیاں دا یہ مسئلہ ہے کہ بندیاں نے سانو گل یاد نہیں رہندی, ایتھوں گل سنی باہر گئیاں گل بھول گئی ہے. جڑے بندے نو اے مسئلہ ہوئے او فجر تو بعد قرآن پڑھیا کرے, اللہ تعالیٰ او دے حافظے نو مضبوط فرما دے گا, اللہ تعالیٰ او دے چہرے تے نور عطا فرمائے گا. جڑا بندہ قرآن نو پڑھے گا اللہ تعالیٰ سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے.